السلام علیکم دوستو، کے حال چال ہن؟ خیریت ہے؟ میں تہاڈا پنجابی شاعر تجمل ہنجرا۔ اج یار تہانوں ہک گپ سناونی ہے۔ بیلی اگلے دیہاڑے میرے کول آیا بیٹھا تے اپنی تعلیم دا دسیندا پیا، یار میں اتنا پڑھیا تے اتنیاں ڈگریاں نیں میرے کول تے اتنیاں ڈگریاں نیں۔ بڑا پریشان حال آہی۔ تے اس بڑے دکھڑے مینوں سنائے۔ میں اوہدی ڈگریاں والی گل سن کے اوہنوں ہک شعر سنایا ہے کہ میری من لے ڈگریاں لے کے رل نہ سجنا، کہیں دی گل تے بھل نہ سجنا۔ کوئی نہیں کہیں دے درد ونڈیندا، کسے دے سامنے کھل نہ سجنا۔ تجمل دی گل اے لوہے تے لیک اے، ڈگری تیرا مل نہ سجنا۔ تاں یارو، ڈگریاں حاصل کرن دے نال یا زیادہ پڑھن دے نال نہ پیسہ نہیں لبھ جاندا، پیسہ لبھدا ہے صرف محنت دے نال۔ پڑھو لکھو، نوکریاں والا سسٹم ہی چھڈ دیو، سوچ ہی ختم کر دیو کہ اساں نوکری لگنا ہے۔ نوکری ساڈی بڑی مشکل ہے اس دور دے وچ۔ قائد اعظم صاحب آکھے، ورک، ورک اور ورک، کم، کم تے وت کم، جتنا ہو سکے اتنا کرو کم۔ ساری صورت حال سناون توں بعد یقین جان اس مینوں ہک سفارشی نظام دسیا، جنے یار میں نا ہک سفارش کروائی ہے تے اجے تک وی میری گل نہیں بندی پئی۔ حالانکہ میں ایتھے کیتا ہویا، میں نا ہک بندے کول سفارش کرا چکیا۔ بھائی سفارشی نظام ہے تے میں سفارشی نظام تے ہک دوہڑا وت لکھیا ہے کہ ایم این اے کول اج میں وینا، ووٹ قریب ہن بالکل آ گئے۔ وڈکے ساڈیاں ووٹ سائے پائے ہن، نالے پگ وی نال وٹا گئے۔ ایم این اے ہوراں لکھ چا منگیا ہے، وڈکے میرے او وی چا گئے۔ سیٹاں تے لگ بین گیا ہے، لکھ وی ایم این اے ہوراں کھا گئے۔ اے حالت ہے میرا بھرا ایم پی اے دی، ایم این اے دی۔ تے سفارشی نظام کوئی نہیں بھراوو، محنت کرو، اپنا کم دھندا کرو، اپنی نوکری بناؤ تے اپنا ہی کرو سارا نظام، تاں ہی نے فائدہ۔ ایف اے کیتا، بی اے کیتا، جو وی کیتا بھراوو، اوہی اساں کیتا تے اے وی اساں کرنا جیہڑا کردے پئے آں۔ اپنے ڈنگر رکھو 10 12، ٹھیک ہے، اپنا زمیندارہ نظام بناؤ سارا، اپنی محنت کرو تاں فائدہ نے، نہیں تے کجھ کوئی نہیں لبھنا۔ آ بھراواں تہاڈے سامنے میں ایف اے کیتا ہویا، نوکریاں دے پچھے بھج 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 کے ترٹی چوڑ ہو گئی ہے، یقین جان جاؤ۔ سفارشاں کرا کرا کے پیسے کھا ویندے نے، ذلیل اتوں کریندے نے۔ خصوصی طور تے آرمی والے دے وس بندہ پے ونجے تے بندے نوں بھجا بھجا کے مریندے نے، یقین جانو۔ دو ترے اپلائیاں کیتیاں، ترٹی چوڑ کر چھوڑی نے۔ اخیر کی ہویا، اپنا کم ہے، اپنا کم بنا لیا، اسے دے وچ رل کے ہوئے، اسے دا ہی فائدہ ہے۔ باقی تہانوں انشاءاللہ میں اسے ویڈیو دے وچ دو ترے دوہڑے سناونے نے، جیہڑا میرا کم ہے۔ اج وی میرے ذہن وچ گل آئی ہے، میں آکھیا چلو یار نا، نال نال کم ہی کر لئیے، سجنا بیلیاں نوں گپ ہی سنا لئیے تے نالے دوہڑے ہی سنا لئیے۔ میں پوترے دی پچھانڈ سٹ لواں تے انشاءاللہ دوہڑا بھراواں نوں سنانا۔ لیکن گل میری ایہہ ذہن تے رکھیا چنو، فائدہ اسے گل دا ہی نے، اپنا کرو تے اپنا کھاؤ۔ سکول تہاڈے دا کی کوئی نہیں فائدہ ہویا، اساں تاں کی پرائیویٹاں وچ پڑھے آں، فیساں دے دے کے 3، 3000، 4، 4000 فیساں، 3، 4000 دا پٹرول، 8، 10 ہزار نوں مہینے دا پانی آ ویندا، چھولا چھمائی تے لپر دیہاڑی، بھیں جھیں کے ایہو کریندے ودے آں۔ ایہہ 2 سال پہلے شروع کر لویا تاں اج اسی کدوں دا کداں پر جاونا ہے۔ کرنا وت ایہو ہی نے، وت ایہو کرنا نے، بہتر اے وے 10 جماعتاں پڑھو، کم سکھو، اپنا کم کرو تے اپنے کم تے زور دیو، تاں کوئی فائدہ حاصل اس نے، نہیں تاں یقین جان جاؤ پردیساں دے وچ دھکے ہی دھکے نے۔ 10 سال اسی سرکاری سکول وچ پڑھدے آں، میں تے خوش ہاں، پرائیویٹ کر چھوڑے نے، عوام پڑھسی نہیں۔ 10 سال اسی سرکاری سکولاں وچ پڑھ لینے آں، وت اسی ساری عمر پرائیویٹ فیکٹریاں دھکے لاونے ہوندے۔ اس نالوں بہتر ہے کہ پنج ست کلاساں پڑھو، اپنا ہنر سکھ لو، ہنر سکھ ویسو، کامیاب ہو ویسو۔ ساری عمر بہہ کے روزگار کمیسو، نہیں تے ساری عمر اوداں ہی گزر جانی ہے۔ تے باقی تہانوں ہک شعر سناونا، او میرا کیمرہ مین کدے میرے نیڑے تیڑے اپڑدا تاں او تہانوں سنانا۔ تے امید کرینا تساں سارے حوصلہ افزائی کرسو۔ اگے لایا، حوصلہ افزائی کرسو، میری ویڈیو لائک کرنا ہے، کمنٹ کرنا ہے تے چینل نواں سبسکرائب کر لینا، پنجابی شاعر تجمل ہنجرا۔ میرے بھرا، میرے شیڈ دا ماحول ہے سارا جیہڑا تہاڈے سامنے۔ میں وی پڑھ لکھ کے سارا کجھ کر کے تے ایہو اپنا ہی کر رہی ہاں۔ اج وی اپنا کرنا نے تے کل وی اپنا کرنا نے۔ دوہڑا تہاڈے نال ہک کیتا ہے وعدہ بھئی تہانوں دوہڑا سناساں، دوہڑا سماعت کرو۔ میں حاضری اپنی کمپلیٹ کریساں۔ دوہڑا ہے کہ تینوں کئیں آکھیا ہے تینوں بھل گیا ہاں، تیرے سنگ اچ ہاں تینوں خیر تاں ہے۔ وینی چنیاں ونگاں ویکھ تاں سہی، ہر ونگ اچ ہاں تینوں خیر تاں ہے۔ بھلی کائی نہیں اوقات تجمل دے چن نوں، اسے رنگ اچ ہاں تینوں خیر تاں ہے۔ تینوں کئیں بندے جھنک کے ویکھیا ہے، مینوں دس تاں سہی، تیرے جھنگ اچ ہاں تینوں خیر تاں ہے۔ اور ہک دوہڑا چلو میری طرف ہور کہ تیرے وطن تجمل مہمان آواں، کریں رج کے تابعداری۔ اگے ساہ دے